گھر کو لٹایا کہیں گے. نماز تے قرآن دکھاتے میرے پاک امام نے بہت کچھ خرچ کیتے. نماز کیتے قرآن کیتے نماز کیتے قرآن کیتے تے گھر دے گھر کو لٹایا کہیں گے. نماز کیتے قرآن کیتے نماز کیتے قرآن کیتے تے گھر دے گھر کو لٹایا کہیں گے. در کے لنگ دے سب ولی ہاں تے در کے لنگ دے سب ولی ہاں تے کربلا کو وسایا کہیں گے. نماز کیتے قرآن کیتے تے گھر دے گھر کو لٹایا کہیں گے. ہر شان دین دا بیڑا ڈوبن لگا ایمان حسین کو سد مارے. ہر مسجد آمر رو پڑیے بھن گیا حسین کو سد مارے. جداں ظلم یزید دے قرآن حسین کو سلوارے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری. نبی نبی کو کوہن دی خاطر چھری گردن تے پہ چلے گا. نبی نبی کو کوہن دی خاطر چھری گردن تے پہ چلے گا. 13 سالہ تے نبی کو چھری دے تلو بچایا کہیں گے. نماز کیتے قرآن کیتے تے گھر دے گھر کو لٹایا کہیں. اگر ہاں ٹھڑا دے آنکھ جا سبحان اللہ محبت والا کو جا تو بنا. میں نعت خانی میں نعت خانہ دے جتے دے خاک دے برابر ہی گئے. میں تے جاٹ جا بندہ ہے اپنی بخشش دا ایک ذریعہ بنائی ودا کہ ہو سکتے متاں پاکاں دی ذکر جو کرے سوں آخرت سونی پڑھ پوے. چھکیا کھو سبحان اللہ. نماز کیتے قرآن کیتے تے گھر دے گھر کو لٹایا کہیں گے. سر نبی دا ہے سجدے اندر سوار موڈا پہ کون تھی گے. سر نبی دا نماز رب دی پڑھی دی پئیے سوار موڈا پہ کون تھی گے. سوار موڈا پہ کون تھی گے. سر نبی دا یہ سجدے اندر تے لمبا سجدہ کرایا کہیں گے. نماز کیتے قرآن کیتے تے گھر دے گھر کو لٹایا کہیں گے. اور میں سبق دینا چاہوں ہاتھ چاہتا ہوں سبحان اللہ. علی دلال خنجر دگل نماز رب دی قضانی کیتی. اساں تے نیڑے نہیں ویندے نا پنجو نماز دے. میرے پاک امام نے بھاویں جو گردن دے تے خنجر چلدا پیا ہی نماز جاری ہے اللہ تعالی دی. ایویں ہے یہ کہانی محبت والا کو سبحان اللہ. علی دلال خنجر دگل نماز رب دی قضانی کیتی. بھاویں ہووے تیراں دی بارش نماز پڑھ کے دکھایا کہیں گے. آخری شعر آنکھو جا سبحان اللہ. کون جیتا تے کون ہارا دیکھ قاسم نہ کھیڑا تھی گے. کون جیتا لکھے کربل مطلب
کون جی